مقبوضہ حکومت اور مقبوضہ عدلیہ، مقبوضہ میڈیا اور مقبوضہ عوام، تے اتنا کچھ مقبوضہ ہوندے گلاں ہو رہی ہیں اس ملک چ مقبوضہ کشمیر دیاں، ہیگی حیرانگی والی گل کہ نہیں؟ وہ کتھے نے ایٹم بمب، وہ کڈو انہاں نوں، وہ مارو ٹاکی شاکی تے جاؤ کشمیر آزاد کراؤ، وہ تانوں منع کینے کیتا ہے؟